امام علی مقام ادھر مسلم دی شہادت سید زادیاں دی شہادت ہو گئی. ادھر امام پاک نو خط ملیا. کوفے والے بڑے درد مند لوگ نے, بڑے پیار والے لوگ نے. سیدنا امام علی مقام مکیوں نکلے. سالبہ دا مقام آیا, مقام سالبہ. مقام سالبہ اتنے ایک قافلہ ملیا, ایک گھوڑ سوار ملیا جڑا عراق وچ بڑا مشہور سی, جدا نام سی فرزدق. فرزدق نامی ایک شخص ملیا. وہ گھوڑے تو اتر کے امام پاک نو سلام کردا ہے, امام علی مقام نو سلام کردا ہے. فرمایا فرزدق تو کدھروں آ رہے ہیں؟ فرزدق کیڑے شہروں آ رہے ہیں؟ فرزدق کہندا جناب میں کوفے تو آ رہی ہوں. آپ نے فرمایا اسا اپنا ایک سفیر کوفے بھیجیا سی. فرزدق دیاں اکھاں وچ آنسو نکل آئے. فرزدق نے عرض کی امام علی مقام کوفیاں ظالماں نے تواڈے سفیر نو شہید کر چھڑیا جے. انہاں ظالماں وفا نہیں کیتی, او دے بچیاں نو بھی شہید کر چھڑیا جے. امام علی مقام نے جدوں فرزدق کولوں یہ گل سنی تے چاہیے تے اے سی کہ اپنی جان بچان واسطے امام پاک واپس آ جاندے, امام واپس آندے. امام پاک نے واپس آنا قبول نہیں کیتا کہ میں جدھر بھی جاواں گا یزیدی کتے میرے پیچھے لگ جانے نے, کعبے جاواں گا تاں بھی قاتلاں پیچھے آنا ہے, جتھے جاواں گا قاتل میرا تعاقب کرن گے, کیوں نہ میں جھوٹے دے گھر تک پہنچا. شہید تے میں ہو ہی جانا ہے, کیوں نہ جھوٹے دے گھر تک پہنچا. دوسری گل یہ امام علی مقام نو پتا سی راہی میں شہادت داواں, منزل میری شہادت تے, میں جھکنا نہیں تے یزید نے بعد نہیں آنا, انہیں ضد نہیں چھڈنی, میں جھکنا نہیں, انجام تے میرا شہادت ہے. میں ایسے رنگ وچ شہادت قبول کراں گا کہ قیامت تک میرے نانے دی امت میرے تے درود ہی پڑھدی رہے گی. خدا دی قسم سجنوں, میں پہلا عرض کیتا سی موت بہ کسے نہیں رہنا, موت پر حق کے بیٹھ کسے نہیں رہنا. امت کیوں نہ یاد رکھے کربلا دی تاریخ دس دیے کہ جیڑا ارادہ کر لیا ہے نا فاطمہ دے لال نے تے مدینیوں ٹورے نے ارادہ لے کے, پھر جیڑی بھی منزل آئی ہے امام پاک دے ارادے نو بدل نہیں سکی. آپ آئے جدو کربلا پہنچتے ہیں امام پاک میدان کربلا وچ, ایک روایت وچ آندا ہے جس نے خیمے کڈے نا میدان کربلا, جدو آیا کوفے دی طرف جا رہے نے, رستے وچ آیا کربلا, خیمے جدو کڈے تے جدو زمین پٹی تے جدو خیمہ خیمے گڑدے نے, زمین جس نے کھودی تے زمین وچوں خون نکلیا, خون. امام علی مقام نے ویکھیا مٹی دی بجائے خون دا فوارہ نکلیا. امام علی مقام نے دور دور نگاہ دوڑائی, اس کونے تے کچھ خیمے نظر آئے. فرمایا خیمے میں جے کوئی ہے وے تے انہوں بلا کے لے آؤ. خیمے دے چند لوگ آئے. امام پاک نے فرمایا اسی راہیاں, اسی مسافراں, اسی جا رہے ہیں کوفے. اے جڑا میدان ہے اس میدان دا کی نام ہے؟ تے ایک بندہ کہنے لگا جناب دا نام ہے نینوا. نینوا نینوا. آپ نے سنا کہ تک اور نام بھی ہے وے دا, اور بھی کوئی نام ہے. ایک بڑھڑا بابا بولیا, ساڈے قدیمی شاعر جڑے سن وہ اس میدان نو عرض کرب و بلا, کرب و بلا انہوں کہنے کربلا, کرب و بلا. جس لئے امام پاک نے کربلا دا لفظ سنیا, امام پاک نے فرمایا صدق جدی رسول اللہ ارض کرب و بلائن و سفک دمائن. سچ فرمایا میرے نانا جان یا رسول اللہ, سچ فرمایا جے کرب کہنے عذیت, کرب دکھ, بلا دا میں نے آزمائش امتحان, کرب و بلا. امام پاک نے فرمایا خیمے گھڑ دیو, خیمے گھڑ دیو, دریا کے کنارے ہوتے خیمے گھڑ دیو. فرمایا عرض کرب و بلا ہے. نانا جان نے جی وصیت کی تھی یہ ہوئی میدان ہے جتھے میں سنت ابراہیمی نو زندہ کرنا ہے, میں جتھے اسماعیل دی قربانی مکمل کرنی ہے. یہ ہوئی میدان ہے جتیاں پیش گوئیاں رحمت للعالمین نے فرمائیاں سن. جس لئے نبی پاک امام پاک نے گلاں کیتیاں کول علی اکبر سن,
علی اکبر آدھے نے ابا جی ابا حضور کی گلاں پہ کر دیو. فرمایا بیٹا میں کیوں نہ گلاں کرا, میرے بھائی جان حسن مجتبی نے مینوں دسیا سی ایک مرتبہ ایسے میدان وچوں مولا علی پہ گزرتے سن, حیدر کرار گزر رہے سن, امام حسن دیا پٹاں تے مولا علی نے سر رکھیا, سیدنا علی سو گئے, خواب آپ نے ویکھی تے اٹھ کے حسن نو بیان کی. فرمایا پترا میں خواب ویکھیا اے جڑا میدان ہے خون دا ایک سمندر بنیا ہوا ہے, خون دا سمندر بنیا تے خونی سمندر وچ میرا شہزادہ حسین میرا بھرا میرا بیٹا حسین کھوتے پیا کھاندا ہے, حسین خون دے سمندر وچ ڈبکیاں پیا کھاندا ہے تے مدد مدد پیا پکاردا ہے. میں جس نے سید عالم دی بارگاہ وچ خواب بیان کیتا سی تے نبی پاک نے مسکرا کے فرمایا اے اوہی دھرتی ہے جتھے میرے دوترے نے اسلام دا جھنڈا بلند کرنا ہے. پترو میدان کرو ساڑی امتحان گاہ ہے. محرم الحرام دا مہینہ تے جدو آئی 7 تاریخ محرم دی 7 تاریخ آئی, محرم دی 7 تاریخ 4 چفیرے یزیدیاں دا لشکر تے کمک آؤندی پئی ہے, یزیدی لشکر آ رہے نے, یزیدی لشکر ابن زیاد جڑا کمانڈر ان چیف سی, ابن زیاد آیا, ابن زیاد نے آکھیا اے حسین اے جڑا دریائے فرات ہے یہ مالک ہے یزید, دریائے یزید دا, تے جے تسی دی بیعت نہیں کرنی تے میں تانوں اجازت نہیں دیندا اس دریا دا پانی تسی پیو. ابن زیاد نے آکھیا میں حکم دینا یا بیعت کرو, کہ مکہ یزید دا, مدینہ یزید دا, فرات یزید دا, جے تسا بیعت نہیں کرنی میں حکم دینا دریا کو اپنے خیمے کو کھیل لو, خیمے تو اجازت نہیں, فرات کا پانی پین کی اجازت نہیں. امام پاک بڑے ٹھنڈے دل و دماغ نہ سنتے پے, ابن سعد کا بکواس بڑے صبر نہ سنیا. ایک سید زادہ بڑی ہمت کر کے جوش نہ لایا, چھلانگ لگا کے آیا, ایک پاسے ابن سعد ہے دوسرے پاسے شہید کربلا ہے, درمیان بھی جو سید زادہ کھڑا ہو گیا. انہیں سید زادے نے آخیا خبردار دنیا دے کتے تم کون, انہیں سانو فرات دے کنارے تو اٹھان والا, تم پیا کہنا فرات یزید دا, مکہ یزید دا, مدینہ یزید دا, ظالمہ تینوں پتہ نہیں اے جے فرات یزید دا تے کوثر دا چشمہ کدا ہے, کوثر حسین دا, سلسبیل حسین دا, اے کوثر دا ساقی ہے جدے تے پانی پیا بند کرنا ہے. کوئی دنیا دا کتا ساڈیاں خیمیاں نو فرات تو ہٹا نہیں سکتا. ڈٹ گئے سید. ابن صاحب تیش وچ آیا, انہیں کہا میرے رستے چ ہٹ جا, میں 72,000 دا کمانڈر ان چیف فوجا دا سالار, حکم دما تیری ٹکا بوٹی ہو جائے گی. ابن صاحب جوش وچ آیا, وہ ہاتھ تلوار دے قبضے تے پیا, ادو ابن صاحب نے تلوار پھڑی, ادھروں فاطمہ دے لال نے تلوار پھڑی, سیدنا عباس علمدار دا ہاتھ بھی تلوار اتنے پی گیا. ابن صاحب تلوار جس نے کھچن لگا تو حضرت عباس بھی لگے تلوار کھچن. سیدنا عباس کہتے ہیں ظالمہ تم کا وہ نہ خیمے اٹھان والا, جب تک میری جان وچ جان ہے کوئی ماں دا لالے نہ خیمے نو اٹھا کے تے دسے. ابن صاحب تیش وچ آیا, لگا جس نے تلوار کھولا تے امام حسین نے عباس علمدار دے کنڈ تے تھپکی دیتی, تھاپڑا مار کے فرمایا ویرا جذبات وچ نہ آ, جذبات وچ نہ آ, تلوار تو اپنا ہاتھ ہٹا لے. میں نہیں جانتا ساڈیاں تلواراں ٹکرا جان ایس مرحلے وچ, ایتھے تلواراں ٹکرا جان میں نہیں جانتا. فرات دے پانی کو جے جنگ چھڑ گئی, جے دریائے فرات کو تلواراں چل گئیاں, کدھر آن والا مورخ نہ آ کے فاطمہ دے لال دی لڑائی کربلا وچ فرات دے پانی تو چھڑ گئی سی, اے پانی تو لڑ پے سن, پانی تو لڑ پے سن. فرمایا
ایک کوئی امام پاک کی عظمت ہر مرحلے سے امام حسین نکھرتے نظر آ رہے ہیں. آپ نے فرمایا ابن صاحب اسی خیمے اٹھا لینا، چک لینے خیمے کو، جذبات اتنا خود حکم دے کہ امام نے خیمے اٹھا لے. محرم دی 7ویں تاریخ تو لے کے 10ویں تک 72,000 یزیدی کل 72 حسینی، 22,000 کی روایت بھی ہے یزیدیاں کی، 42,000 کی روایت بھی ہے، 72,000 کی. اختلاف اس واسطے میں کہ یزید کے کشتیاں کے اتنے پہنچ رہے سن، کمپنیاں کے بریگیڈ ہیٹھ کو بھی فوج آ رہی تھی. کل 72. میں انہیں گل تھوڑے کو پوچھنا، ایمان نہ دسو اے جڑا منظر محرم دی 7 تو 10 تک 72,000 یزیدیاں دے وچ کل 72 حسینی، کیا دنیا کی ساری جڑی جنگ ہے فتح شکست، کیا امام حسین 72 ساتھیاں یزید دے لشکر کو شکست دے سکتے؟ نہیں، ناممکنات میں. 3 دنوں دے پیاسے 72، یہاں عورتیں بھی نے، بڈھے بھی نے، بچے بھی نے، ایک گنتی دے نوجوان 72,000 کو شکست نہیں دے سکتے. پاویں پانی مل بھی جائے تاوی جنگ جیت نہیں سکتے. سوال پیدا ہوتا ہے جدید دور کا صحافی جب سارا حالات اتنے تبصرے کرتا ہے تو میرا کہ خاتم بدہن، کیا حضرت امام حسین کی یہ بے وقوفی سی، حماقت سی؟ 72 بندیاں دے نال جب پتہ ہے کہ جیت نہیں سکتے تو کیوں نہ صلح کر دیں؟ سجنا یہ کوئی عظمت حسین کا مرحلہ ہے. آپ نے دسیا کہ 72 میں جیت تے نہیں سکتا، لیکن آن والی تاریخ میں یہ دس چھڑا گا جڑا حق دی خاطر ڈٹ جائے، پاویں 72,000 ہو تے پاویں وہ ناکہ بندی ہوئے تے پاویں وہ جناب ذرائع بند ہو تے راہ مسدود ہو تے وہ قیدی ہوئے، پاویں وہ ناکہ بندی ہوئے، جڑا یزید دے مقابلے میں ڈٹ جائے، پاویں شکست کھا جائے، پاویں مار کھا جائے، ویکھن وچ ہاریا ہوندا ہے، مورخ دی نگاہ وچ وہ فاتح ہوندا ہے. اج دے دور وچ اللہ پاک شہیدان کربلا دا صدقہ عالم اسلام نو امام حسین دے ضمیر دی قیادت نصیب فرمائے. فی زمانہ ہر پاسے تو یزید نظر آؤ، یزید شرابی، زانی، بد کردار، یزید کا کردار سی. پہلو مڈل ایسٹ دیا جنیاں ریاستوں نے، کویت کا حاکم جواری، شرابی، بد کردار، زانی، اور رچر کا ساتھی، مسکت، بحرین، دبئی، دوحہ، یہ جتنی ریاستوں نے تسی جان دے چوہا کھیڑ دے، شرابہ پیندے، یورپ میں جا کے محلوں میں تاش کھیڑ دے، اور جو کچھ حضریات کرتے ہیں اسلام کے ناموں کے قدمات آپ نے 4 چفیرے یزید نے تے ویخ لیا سجنا اج حق تے اوہی ڈٹیا ہوا جہاں رگاں وچ اللہ نے حسین دا خون دوڑایا ہوا ہے. دنیا کہنے وہ پاگل ہے، آگے جی پاگل ہے، وہ بے وقوف ہے. کربلا وچ امام پاک نے دسیا حق دی خاطر جڑا ٹک جائے بے وقوف نہیں، وہ مستقل مزاج ہوندا ہے، وہ اولو العزم ہوندا ہے، وہ ہمت تے استقلال والا ہوندا ہے. 7 محرم تو لے کے 10 محرم تک خیمیاں وچ رول دیاں آوازاں بھی آؤندیاں نے، بچیاں دیاں ہچکیاں بھی سنائی دیندیاں نے، بچیاں دیاں سسکیاں بھی آ رہیاں نے. بلکہ روایات وچ آوندا ہے جدوں خیمیاں وچ جاندے نے ننی سکینہ جفا مار کے کہندی ابا جی پانی، ابا جی پانی. ننا علی اصغر گردن لڑکی ہوئی ہے، انج لگدا ہے جویں آخری ساہ پیا لیندا ہے. ننی سکینہ پانی منگدی ہے، علی اصغر بے ہوشی دے دورے پیندے نے، جواناں دیاں جوانیاں ٹلدیاں نظر آ رہیاں نے. ہر پاسے مصیبتاں ہی مصیبتاں نے، مصیبتاں ہی مصیبتاں نے. زندگی دا رستہ کوئی نہیں، بچ کے نکلن دی راہ کوئی نہیں. زندگی دیاں راہاں مسدود نے، ہر پاسوں مصیبت ہی مصیبت ہے. یزیدی میڑے مارتے نے،
یزیدی کی کہتے سن امام پاک کو دیکھ کے؟ کنگال، غریب، مفلس، قلاش کی ملے حسین تیرے پلے کی ہے؟ لشکر یزید کو، لشکر مال یزید کو، پیسہ یزید کو، دولت یزید کو، حکومت یزید کو، تسی فاقہ مست غریب الوطن، اور تھوڑے پلے کی ہے کی آئے نے یزید کا تختہ الٹن، مذاق کر دے نے امام پاک نو زبان دیا تیرا نال زخمی کر دے نے، جے یزیدی لشکر ول جاندے نے تے مینے سن دے نے، واپس خیمے وچ آندے نے تے پانی پانی دی آواز سنائی دیندی ہے، ہر پاسے مصیبت ہی مصیبت ہے۔ لیکن کربلا دی تاریخ دسدی ہے جس مرحلے تے اسی امام حسین نو ویکھنے ہاں کسے مرحلے تے اے نظر نہیں آਉਂਦਾ بھی اج سر پھڑیا امام نے زمین پہ بہ گئے تے آپ رونا شروع کر دیتا، یا آپ نے یزیدیاں کو جان دی امان منگنی شروع کر دیتی، یا یزیدیاں کو صلح دی گفتگو شروع کر دیتی۔ سجنا تاریخ ہوئی دستی ہے مصیبت تے مصیبت آتی ہے، مشکل تے مشکل آتی ہے۔ فاطمہ دا لال ڈردا نہیں، کمبدا نہیں، ڈردا نہیں، کمبدا نہیں، لفدا نہیں، موقف وچ لچک پیدا نہیں کرتے، بلکہ ہر مرحلے تے امام انج نظر آ رہے ہیں جویں کربلا دے میدان وچ حمادیہ دا پہاڑ کھلوتا ہے، عظمت دے پہاڑ۔ محرم دی نامی تاریخ ابن سعد اور انہوں نے جرنیلاں نے آپس میٹنگ کی تھی، انہاں کیا شدت دی پیاس لگی، خیمے دے ڈرون دی آوازاں آ رہی ہیں، بچے پانی پہ منگتے ہیں، امام حسین مصیبت وچ کس دیتے گئے نے، ہن گل کر کے ویکھو لکھ جائے گا، چک جائے گا، من جائے گا، بلکہ انہیں کیا پہلی گل تو حسین نے یہ کرنی، انہیں کہنا پہلا پانی پلاؤ تو پھر اسی کو گل بات کرا۔ بڑا مان لے کے آیا، بڑا فخر لے کے آیا شمر لعین کہ میں امام حسین نال گفتگو کر دیں گے۔ کربلا دا میدان ایک پاسے شمر لعین، ایک پاسے فاطمہ دا لال، تے جڑی سیاسی گفتگو ہوئی تے جڑے مذاکرات ہوئے، خدا دی قسمیں سونے دے پانی نال لکھن والے نے فاطمہ دے لال دے جوابات۔ شمر نے آخیا ہن بھی سوچ، اسی تینوں موقع دینے ہاں، دشمن نہیں تیرے حامی ہاں، کیوں اپنی جان دا دشمن بنے ہے، بچیاں دی جان دا دشمن ہے، تیرا حامی ہاں، تواڈے حامی ہاں، ٹھنڈے دل نال ساڈی گل سنو، اے 72,000 دا لشکر تسی شکست نہیں دے سکتے، اس لشکر کو زندہ بچ کے نہیں نکل سکتے، ہن یا تواڈی موت ہے یا یزید دی بیعت، جے بیعت نہیں کرنی تے موت قبول کرو، جے زندگی چاہتے ہو تے بیعت کر لو، ایک ہی رستہ ہے، موت نے راواں تک دتیاں نے۔ حسین ٹھنڈے دل نال میری گل سنیو تے جذباتی نہ بنیو، فرمایا شمر کی گل ہے؟ محرم دی نامی تاریخ، ایک پاسے شمر لعین، ایک پاسے فاطمہ دا لال شہید کربلا، صدقے جاواں انہاں دی شہیداں دی عظمت تو۔ یہ شمر بولا کہ میں بختی کا سکندر ہوں، شمر نے آخیا میں قسمت دا دھنی، بخت دا سکندر، قسمت میرے نالے۔ یہ شمر بولا کہ میں بختی کا سکندر ہوں، یہ شمر بولا کہ میں بختی کا سکندر ہوں، حسین بولے میں سید ہوں، ابن حیدر ہوں۔ بولے کیا میں قسمت کا سکندر ہوں، آپ نے فرمایا میں ابن حیدر ہوں۔ یہ شمر بولا میرے ساتھ سارا لشکر ہے، حسین بولے میرے ساتھ رب اکبر ہے۔ یہ شمر بولا ادھر دیکھ ہے فرات ادھر، حسین بولے ادھر دیکھ ہے نجات ادھر۔ یہ شمر بولا میں چوروں جفا نہ چھوڑوں گا، حسین بولے میں صبر و رضا
ظلم کرے گا میں استقلال کرا گا. آ ظالما ہنر آزما لے تو تیر آزما اسی سینہ آزما. ڈیڈ لائن جنہوں کہتے ہیں نا ڈیڈ لائن جزید نے دے چڑی ڈیڈ لائن ابن سعد نے. اج دی رات آخری رات ہی حسین میں چلیا وا کل صبح تیرے جواب کے بعد فیصلہ ہوئے. ڈیڈ لائن دے دیتی زندگی دی آخری رات یزیدیاں ڈیڈ لائن دے دیتی. آخری رات ہی سوچ لے تنہائی وچ بیٹھ کے سوچیو. امام پاک نے فرمایا ظالمو میں مدینیوں نکلن لگیا سوچ لیا سی ہر گل سوچ کے ٹریا سا. میں جدو پہلا قدم اٹھایا سی سوچ کے اٹھایا سی. ہن جڑا قدم حق دی طرف میرا اٹھیا واپس نہیں آ سکتا. ساری رات امام پاک نے میدان کرب و بلا وچ اللہ تعالیٰ دے ذکر وچ گزاری یاد خدا وچ گزاری. اللہ تعالیٰ دا ذکر کر دے رہے کسے مرحلے تے رب دی نہ شکری نہیں کیتی. جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین. جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین. جس نے اپنا کھو کے سب کچھ نہ کھویا وہ حسین. مرتبہ اسلام کا جس نے تو بالا کری دیا. خون دے کے جس نے گلشن میں اجالا کری دیا. خون دے کے جس نے گلشن میں اجالا کری دیا. کربلا کا پورا میدان دیکھو. خدا کی قسم اٹھا کے کہنا دنیا دی حربی تاریخ وچ شجاعت اور بہادری دے ایسے واقعات نہیں ملتے جڑے کربلا وچ اصل دیکھے. اے سید زادے اے ایویں نہیں کہ بیٹھے ہاتھ چھڑ کے تینا موت قبول کر لئی تے جویں ایک حادثے دا شکار ہو گئے سن. آخری مرحلے تک حق دی خاطر آپ نے تلوار اٹھائی. سید زادے نے کربلا دی تاریخ دسدی علی اصغر تو لے کے امام حسین تک سیدزادیاں دا بچہ جڑا حیدر کرار دی تصویر بن کے آیا ہوا ہے. کوئی بزدل نہیں, کوئی ڈرن والا نہیں, کوئی زندگی دی بھیک نہیں منگدا, کوئی گریز کا رستہ تلاش نہیں کردا. تاریخ دسدی ہے ہر سید نکلدا ہے تے انج لگدا ہے جویں موت دیاں اکھاں وچ اکھاں پا کے مسکراندا پیا ہے. دنیا نے کربلا نو محض زیب داستان بنا چھڑیا. ایک کہانی ایک قصہ انہاں کیا پاسے دے صدمہ ہی صدمہ غم ہی غم میں. کربلا وچ نریاں ہچکیاں نے, کربلا وچ خیمے سڑدے نظر آ رہے نے, کربلا وچ گھوڑے دوڑدے نظر آ رہے نے, کربلا وچ لاشاں پامال ہوندیاں نظر آ رہی نے, کربلا وچ نریاں ہچکیاں ہی نے, سسکیاں ہی نے, آہاں ہی نے. دنیا والے نے داستان بنا کے رکھ چھڑیا. فاطمہ دے لال دی روح کربلا وچ بولی او میری داستان وچ ہچکیاں تلاش کروا لیا, میری زخماں دی گنتی کروا لیا, میری آنسواں دی تلاش کروا لیا. کاش تو کربلا دے میدان وچ غور نال ویکھیا ہوندا. میں میری داستان غم لے کے نہیں آیا, میری داستان میری ہچکیاں دی داستان نہیں. اگر تینوں اللہ نگاہ کرے تے کربلا وچ تینوں سجدے بھی نظر آؤ گے, کربلا وچ قرآن خوانی بھی نظر آئے گی, کربلا وچ استقامت بھی نظر آئے گی, کربلا وچ وفا بھی نظر آئے گی, کربلا وچ ہمت بھی نظر آئے گی. اور میریاں سسکیاں ہچکیاں نہ لبیا کر کربلا وچ سجدے تے قرآن بھی تلاش کر. دیکھو میں عرض کر رہا میں چیزہ کچھ کربلا دی گلاں تمہیں سنانا. وفا دعا کرو اللہ تعالیٰ سانو وفا دی توفیق عطا فرمائے, اللہ سانو وفادار بنائے. خدا نال وفا کرو, ملک نال وفا کرو, دین نال وفا کرو, ماں باپ نال وفا کرو, ملک و ملت نال وفا کرو, باپ تے بیٹے نال بیٹی نال وفا کر, بیوی
الہبادی فرماتے ہیں کہ اگر وفا کا سبق لینا ہی نا تے اشرف المخلوقات تے بڑی دور دی گل ہے، تو جانوروں ویکھ۔ اکبر کہتا ہے میں نے کہا کیوں لاش پہ صاحب کی ہے مرتا۔ ایک گورا مویا تو وہ سر پہ کتا بیٹھا سی وہ، اکبر الہبادی کہتے ہیں میں چشمے تخیل نال انہوں آخیا کتے نے، میں نے کہا کیوں لاش پہ صاحب کی ہے مرتا، ہوٹل کی طرف آ کے غذا بھی ہے کوئی چیز، مالک تیرا مریا ہے، تم سرانے بیٹھے ہیں، نہ تو کچھ کھاتا نہ کچھ پیتا، تیرے سرانے ہی بہ رہی ہیں، ہوٹل کی طرف آ کے غذا بھی ہے کوئی چیز۔ کتے نے کہا ہو یہ جہالت کے تعصب، لیکن میرے نزدیک وفا بھی ہے کوئی چیز۔ وفا میں ساری زندگی یہ ٹکر کھاتا سی تے وفا کرنا میرے نزدیک وفا ضروری ہے۔ اور کربلا وچ میرے آنسو تلاش کروا لیا، خدا تینوں وفا دی توفیق عطا فرمائے۔ آ کربلا وچ ویکھ لے، پیو پتر نال وفا پیا کردا ہے، پتر پیو نال وفا پیا کردا ہے، خامد بیوی نال وفا پئی کر دیے، بیوی خامد نال وفا پئی کر دیے، بھرا بہن نال وفا کر رہے نے، بہناں بھراواں نال وفا کر رہی نے۔ کربلا دے کردار جدوں ویکھدے آ ایثار ہی ایثار نظر آوندا ہے، وفا ہی وفا نظر آوندی ہے۔ اگر وفا دی تمنا اگر وفا دی دعا کرنا ہے تے میدان کربلا وچ سید زادے دی داستان پڑھ کے ویکھ لے۔ تو وفا دی پہلی داستان 10ویں رات محرم دی صبح شہید ہو جانا سید زادے، زندگی دی آخری رات، امام پاک قرآن پڑھدیا خیال آیا صبح میں شہید ہو جانا ہے، کیوں نہ اپنے اہل بیت نو میں ایک ایک نظر ویکھ لواں، بہن نو ویکھ لواں، پتراں نو ویکھ لواں، بیوی نو ویکھ لواں، دن شہید ہو جانا، ڈیڈ لائن ختم ہو جانی ہے، مینوں شہید کر دیتا جانا ہے۔ امام پاک ادھی رات کا وقت کربلا دا میدان، ادھی رات محرم دی 10ویں رات، سارے یزیدی کتے جدوں سو گئے، یزیدی ستے ہوئے نے، فاطمہ دا لال پیا جاگدا ہے، ادھی رات کا وقت خیمیاں دا چکر پہ کرتے ہیں، کدی ایک خیمے وچ جاندے نے، کدی دوجے خیمے وچ جاندے نے۔ آپ نے خیمے وچ نگاہ مار کے ویکھیا ایک پاک دامن خاتون سر تے چادر لئی ہوئی ہے، قبلہ رو بیٹھیاں ہوئیاں نے، ایک پاسے آؤ نے دوسرے پاسے محمد ہے، آؤن تے محمد نو چولی وچ لے کے انہاں دی امی سیدہ زینب سلام اللہ علیہا، سیدہ زینب امام پاک دی ہمشیرہ قبلے وال منہ کر کے قرآن دی تلاوت کر رہی نے۔ امام دے دل وچ تحسین دے جذبات پیدا ہوئے، مولا تیرا شکر ہے ایس مصیبت دے وقت وچ فاطمہ دی دھی تیری نہ شکری نہیں پئی کردی، فاطمہ دی بیٹی نہ شکری نہیں پئی کردی، مولا تیرا شکر ہے ایس مصیبت دے میدان وچ زینب دے لباں تے قرآن جاری ہے۔ آپ مجھے خیمے چاہے اس خیمے وچ بھی خاتون تشریف فرما نے، کافی دیر امام کھڑے رہے، خیال آیا دل وچ اے خاتون قسمتاں نے کتنے نشیب و فراس ویکھے۔ ایک زمانہ سی یہ بادشاہزادی سی، شہزادی سی، محلاں وچ موجاں کرن والی، محلاں وچ موجاں کرن والی، ایران دے تخت و تاج دیاں موجاں ویکھن والی، پھر قیدر بن کے مدینے آ گئی، پھر ایک وقت آیا کہ اے ایران دی قیدر امام حسین دے نکاح وچ آ گئی، امام پاک دی اہلیہ محترمہ بن گئی۔ اج قیدر اج میدان کربلا وچ محبوس شہروانو، تینا دناں تے تینا راتاں دی پیاسے، تینا دناں دی بھوکھی تے پیاسی شہروانو، ایران دے بادشاہ دی بیٹی یکجہت دی بیٹی، امام دے دل وچ خیال آیا شہروانو کتنی عظیم ہے، ایس اوکھے وقت وچ میرا شکوا نہیں بھی کرتی، گلا شکوا نہیں بھی کرتی۔ شہروانو کہہ سکدیاں سن حسین تیری لڑائی یزید نال ہے، سانو کیوں وچ مرواندے پے ہو، سانو بچا کے کٹ لو، تسی جانو تے یزید جانے، سانو کیوں مصیبت وچ گرفتار کیتا جے۔ لیکن تاریخ دسدی ہے داستان وفاواں دی داستان ہے، کربلا دے میدان وچ شہروانو شکوے کردی نظر نہیں آ رہی، امام پاک کو زندگی دی بھیک مانگدی نظر نہیں آ رہی۔ امام دیاں نگاہاں نے ویکھیا محرم دی
10ਵੀਂ राती शाहबानो भी कुरान की तिलावत कर रही है। खड़े बड़ा दिल तहसीन व आफरीन के जज्बात पैदा होए कि शाहबानो तेरी वफा को सलाम है। ख्याल आया क्यों ना शाहबानो नाल दिल दियां दो गल्लां कर ला। खैमे के दरवाजे तक आए, कदमां दी आहट शाहबानो ने जदों सुनी, पिछा पड़ के वेख्या सिर दा साईं इमाम हुसैन आप दरवाजे पे खड़े ने। शाहबानो उठ के खड़ियां हो गईयां, एक पासे इमाम अली मकाम, एक पासे सैयदा शाहबानो। निगाहां चार होइयां, निगाहां चार होइयां। इमाम ने शाहबानो नूं देखिया, शाहबानो ने इमाम दे मुखड़े नूं देखिया। फरते अदब नाल शाहबानो ने निगाहां झुका लईयां। इमाम पाक दे लब गोया होए, लब हिले। फरमाया शाहबानो मैनू दोष ना देवी, मैं तस्लीम और रजा दा राही हां, मैं तकदीर उते राजी हां, मैं अल्लाह दी रजा दा राही बन के आया। शाहबानो जे मैं जावां मैं फिर अड्डी मारा ते करबला दे सीने विचों समझम फुट सकदा है, मैं अड्डी मारा ते कौसर दा चश्मा निकल सकदा है, मैं तस्लीम और रजा दा राही बन के आया। शाहबानो तू शहजादी से, शहजादी से यब जब दी बेटी से, मेरे निकाह में जाके तू फाके भी कटे ने, तू मुसीबतां दी जिंदगी भी गुजारी है। अज करबला विच ते हद हो गई, तिन्ना दिनां दी प्यासी है, भुखी है, मौत दे साए मुड़ लांदे पए ने। शाहबानो सबर करी, सबर करी, हौसला रखी, अज दी रात मेरी जिंदगी दी आखिरी रात ही। शाहबानो मैनू रज के वेख लै, दिन चढ़ना दुनिया ने कहना शाहबानो बेवा हो गई, मैं तेरे सिर तो उठ जाना है। शाहबानो देखी तेरे सबर दे पैर विच लग्जश ना आए। इमाम पाक के गल पे करते ने तो सैयदा शाहबानो ने अपने हाथ इमाम पाक के लबा पे रख दिए। शाहबानो दस्तबस्ता कर दिए, मेरे सिर दे साईं बस बस होर ना बोलियो, मेरा कलेजा फट जाएगा। मैं करबला विच रब दी रजा ते राजी हां, तू भी तस्लीम और रजा दा राही है, मैं भी तस्लीम और रजा दी राही हां। तू जड़ियां मुसीबतां पिया करना मैं भी उन्हां मंजिलां दी राही हां। मैं किला शिकवा नहीं करना, तुसां आखिया मैं कल भी अजीम सा, ठीक फरमाया जे। मैं जदों ईरान दी शहजादी सा बड़ी अजीम सा, मैं कल भी अजीम सा। मेरे सरताज अज करबला दे मैदान विच भी मैं अजीम हां, मैं कल भी अजीम सा, अज भी अजीम हां ते क़यामत दे मैदान विच भी अजीम बन के उठांगी। कल मैं जब दी बेटी सा, अज करबला विच तेरी अहलिया बन के आई हां ते महशर दे मैदान विच मैं फातिमा दी नूह बन के उठांगी। मेरे नाल किस्मत वाला होर केड़ा है जे वफा, है वफा। दौरे हाजिर, दौरे हाजिर के लगाम दौरे, आजादी फिक्र का दौरे और कदम कदम उते औरत के हुकूक के नारे मार के इस्लाम को निशाना निशाना इस्तेहजा बनाया जाता है कि जी इस्लाम विच औरत के हुकूक नहीं, ते इस्लाम इस्लाम का नाम लैके औरत को जिन्होंने कहते हैं गलत इस्तेमाल किया जाता है। खुदा ताला इस दौर दे विच शाहबानो वर्गी वफा मिलत इस्लामिया नूं अता फरमाए। उन्हें आख्या जे तू मेरे दुखी विच राज़ी, जे तू मेरे दुखी विच राज़ी ते मैं सुख नूं चुल्ले पावां। करबला की तारीख मेरी आंसुआं की तारीख नहीं, ये वफावां की दास्तान भी आ। वफावां की दास्तान पुत्र प्यो का वफा पे करता है। और वेख जदों मौतां सामने नजर दे आईयां, तारीख दसदी है पुत्र जा जा कहंदे ने अब्बा जी सदके जावां फातिमा दे उस पाक खून तो, कुर्बान जावां सादाते किराम दी अजमत तो। जवान पुत्र शेर वर्गे जवान हाथ जोड़ जोड़ के कहंदे ने अब्बा जी हुण सानू भी जन्नत दा लाड़ा बना दिओ। सैयदना कासिम ने अपने चचा जान नाल जिद कर करके
شہادت کی اجازت مانگی. سیدنا علی اکبر اپنے ابا حضور اگے ضد کر کے کہتے ہیں ابا جی مینوں توڑو، مینوں جنت دا لاڑا بناؤ. قاسم کہتے ہیں مینوں جنت دا لاڑا بناؤ. کربلا دی داستان میری ہچکیاں دی داستان نہیں، اسلام اتے قربانی دی داستان ہے، اسلام اتے وفاواں دی داستان ہے. کربلا سبق دیندا تو پاویں کڈا سونا جوان بھی کیوں نہ ہوے، کتنا عظیم خاندانی کیوں نہ ہوے، اچے خاندان والا، مال دولت والا، فاطمہ دے ٹبر نالوں تو قیمتی نہیں ہو سکتا. خدا دی قسم ساری دنیا دے خزانے ایک پاسے، فاطمہ تو زہرا دیا جتیاں دی تہوڑ ایک پاسے. کوئی دنیا کا جوان حسین سونا خاندانی سادات کرام دیا قدمہ دی تہوڑ نہیں ہو سکتا. کربلا پہ دسدائی پترم سلطان بود، پترم سلطان بود. میں جی شاہ صاحب کا پتر ہوں، میں بادشاہ کا پتر ہوں، میں گورنر کا پتر ہوں. اور تو کتنا وڈا بھی کیوں نہ ہو جائے، فاطمہ دے حسین نال وڈا نہیں ہو سکتا. دیکھ لے کربلا وچ جنیاں وڈیاں سن، جنیاں جوانیاں سن، جنیاں عظمتاں سن، فاطمہ دے لال نے اسلام کو کھول کے قربان کر چھڑیاں. انہاں دسیا بھی ٹھیک ہے قیمتی ہیں بڑے، ساڈیاں جاناں بڑیاں قیمتی نے. اور امام حسین دا مل پوچھنا ہی تے بی بی فاطمہ دے دل نو پوچھ. علی اکبر دی جوانی کہ وجہ سی کو دل حسین نو پوچھے. علی اصغر دی بچپن دی شہادت پوچھ ماں کولوں پوچھ پیو کولوں، پر کربلا دی تاریخ دستی ہے نہیں پرواہ کی امام پاک نے کسی دے بچپن دی، نہیں پرواہ کی امام نے کسی جوانی دی، نہیں پرواہ کی امام نے کسی دولت دی. امام نے اپنی امت نو دس چڑیا میرے نانے دے امتیو سب تو قیمتی چیز اگر کربلا وچ ہے نا تے حسین دا اسلام. میں یہ تو سب کچھ قربان کر رہے ہیں، میرے آنسو نہیں، ہزاروں کا داستان در داستان ہے کربلا. شجاعت میں ممبر رسول تے اللہ وجہ البصیرت قسم چک کے کہہ سکنا کہ میرے ناقص مطالعے وچ جڑی کوئی شجاعت دیاں داستاناں پڑھیاں سنیاں نے، جو کچھ مطالعے وچ آیا، خدا دی قسم چک کے کہنا عباس علمدار نالوں زیادہ بہادر انسان میں کوئی نہیں دیکھا. میدان کربلا دا ایک سید زادہ عباس علمدار، لیاؤ دنیا دے رستم، لیاؤ دنیا دے سہراب، بڑے بڑے رستم اس دھرتی نے پیدا کیتے، بڑے بڑے سب شکن پیدا کیتے، بڑے بڑے جریت دلیر پیدا کیتے، پر کربلا دی زمین نے کس چڑیا ماں نے عباس ورگا شیر پیدا کیتا ہی کوئی نہیں. تو میں عرض کرا چشمے تصور نہ سوچو کربلا دا منظر، تین دنوں کی پیاس، موت کے سائے منڈلا رہے ہیں اور موت سامنے نظر آ رہی ہے. عباس علمدار اپنے بھائی جان امام حسین کی خدمت میں آئے. عرض کرتے ہیں بھائی جان خدا دا واسطہ مینوں فرات دا پانی لین دی اجازت دیتی جائے. حضور نہ روکو، مینوں جان دیو، میں لے کے آواں گا، میں اپنی جان تے کھیڑ جاواں گا. فرات دا پانی لین دی مینوں اجازت دیتی جائے. امام پاک نے فرمایا ویرا چند گھڑیاں رہ گئی نے امتحان دیا، تے پھر وقت آنا ہے، پھر فرات دا پانی نہیں، پھر نانے کو کوثر دا پانی پیا گے. چند گھڑیاں کا امتحان باقی ہے، تھوڑا جہا حوصلہ کر لے ویرا. عرض کی بھائی جان میں اپنی خاطر نہیں پیا کہندا، میں اپنی خاطر پانی نہیں منگدا، خدا دا واسطہ میرے کو علی اصغر دی پیاس نہیں ویکھی جاندی، ننی سکینہ دی پیاس نہیں ویکھی جاندی. رب دا واسطہ مینوں انہاں دوواں معصوماں دی خاطر ہی پانی دی اجازت دو، میں اپنے واسطے پانی نہیں منگدا.
میرا دل کرتا ہے علی اصغر پیوے، دل چاہتا ہے ننی سکینہ پیوے۔ فرمایا اچھا ویرا چل پھر تیرا شوق ہے یہاں بچی معصومہ کی خاطر تے میں پھر تین اجازت دینا۔ ہمت کر کے ویخ لیا ویرا 8000 کا پیرا لگا ہوا فرات کے کنارے تے، شمشیر بکف نوجوان کھڑے نے، نیزا بردار دیا ٹیماں کھڑیاں نے، تلوار لے کے تلوار دے دھنی کھڑے نے، 8000 کا دستہ دریائے فرات کے کنڈے تے چونٹیاں دی طرح فوجی کھڑے نے۔ ویرا پانی کنج لے گا، 3 دنوں کا خود تریایا ہے، 1000 کا پیرا ہے۔ فرمایا بھائی جان خدا حافظ، میں جان تلی کے رکھ کے جاواں گا، میں شاہین بن کے نکلاں گا، عقاب بن کے نکلاں گا، میں موت کا پیغام بن کے نکلاں گا۔ صدقے جاواں پھر کربلا دا شیر نکلیا۔ تاریخ دستی ہے سید کدھر جاندا ہے، مقابل وچ جس لے مقابلے وچ دشمن آوندے نے، ہر پاسے آواز آوندی پکڑو پکڑو، سید جانے نہ پائے، عباس نو پانی نہ لین دئیو، تبلے جنگ بج گئے، ناقوس بج گئے، نقارے بج گئے، ہر طرفوں پکڑو پکڑو دی آواز۔ 4 چفیریوں دشمن ٹوٹ کے پہ گئے، کلا عباس علمدار روایت میں چاہتا ہے ایسی بہادری دی جنگ لڑتے گئے، ایسی بہادری دی جنگ لڑی، لڑدیاں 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 80 یزیدی جہنم بھیج کے سید پانی دے کنڈے تے پہنچ گیا۔ میں کہنا کہ جذبات تو ہٹ کے ٹھنڈے دل نہ سوچو، ہے کوئی ماں دا لال ترتیب جڑا عباس دی بہادری دا مقابلہ کر سکے؟ 3 دنوں دا پیاسا سید، 3 دنوں دا اصحاب شلبے ہوندے نے، بے ہوشی دے دورے پہ بندے نے۔ سید 8000 دا حلقہ توڑ کے پہرے داراں دا حصار توڑ دیتا، شیعہ دے منتشر کر دیتے، صفا تتر بتر کر دیتیاں، صفا منتشر کر دیتیاں۔ سید دادا لڑتا لڑتا عباس علمدار دریائے فرات کے کنارے تے پہنچ گئے۔ ایمان اور دسو وقت بڑا تھوڑا سی، ظاہر 2-3 سیکنڈ، 2-3 سیکنڈ کی مہلت ہے تے پیچھے آ جانا دشمنوں نے، دوبارہ جنگ شروع ہو جانی، تھوڑی جی مہلت ملی ہے۔ سیدنا عباس علمدار نے ایس مرحلے تے جڑا ضبط نفس کا مظاہرہ کیتا ہے، اور ایک بہادری ہوندی ہے نا تلوار دی، سب تو بہادری یہ وے اپنے نفس تے کنٹرول کیتا ہے، ضبط نفس۔ 3 دنوں کا پیاسا سید موت جان کی ہولی کھیڈ کے پانی تے پہنچیا۔ ایمان نال دسو کوئی عام انسان ہوندا سب پینا تے کی فرات وچ چھال مار دیندا، اور فرات وچ چھال مار دیندا پیاس بجھاڑ لئی۔ سید بڑے وقار نال بیٹھا ہوا ہے، بڑے تحکم نال، ہیبت نال، وقار نال، شکوہ نال، جلالت نال شہزادہ بیٹھا ہوا ہے، پانی دی بک بھر لئی، دل وچ آواز آندی عباس رج کے پی لے، وقت بڑا تھوڑا ہی، ہنے دشمن رل چلے نے، دوبارہ جنگ لڑنی پینی ہے، پی لے جنہ پی سکنا ہے۔ دل نے آخیا پی لے، بک بھر کے لباں تک آندی، پانی جدو پین لگے تے روایات کربلا وچ آندا ہے عباس نے فرات دے پانی دا گھٹ بھی نہیں پیتا۔ ایمان نہ دسو اس موقع تے ہو سکتا ہے کہ انسان ضبط کرے اپنے آپ کو، نہیں پیتا پانی۔ وجہ دیکھو اے جے وفا، تینوں کربلا چ نیریاں ہچکیاں ہی تے سسکیاں ہی نظر آਉਂਦੀ تے تیر ہی نظر آਉਂਦੇ نے، آئے مر گئے ڈگ پے مر گئے۔ ویخ کربلا دے وچ جڑے موتی سیدہ رولے، پانی نہیں پیتا، پانی نہیں پیتا۔ مینوں 10 دنیا دا کوئی مجاہد، کوئی نفس تے کنٹرول کرنے والا، ضبط نفس دی اعلیٰ ترین مثال، پانی نہیں پیتا، آسمان وال اچھال دیتا پانی، آسمان وال منہ کر کے عباس علمدار کہندے نے رب ذوالجلال دی قسم ہے میرے تے فرات دا پانی حرام ہے، میں ادو تک ایک گھٹ بھی نہیں پینا جد تک ننی سکینہ نہیں پی لیندی۔ سکینہ پیے گی تے میں بھی پیاں گا، علی اصغر پیے گا تے میں بھی پیاں گا۔ او کربلا وچ میریاں آنسو تے آہاں تلاش نہ کریا کر، کربلا وچ وفاواں دے جڑے موتی سید رول کے گئے نے،
دعا کر اللہ تینوں انہاں دی خیرات عطا فرمائے۔ ساری عملی زندگی دے کہ بھرا دے منہ چ نوالا کھو کے کھچ کے کھا جاؤ، بھرا دیاں تو بھرا دے نوالے چھین کے کھانا ہے، نہیں حلال حرام دی تمیز، نہ حلال نہ حرام۔ اے کربلا وچ سید زادیاں نے قدم قدم تے سانو مثالاں واسطے دیاں۔ کیڑا جی دنیا وچ صدمہ، ٹھیک ہے اسی دور وچ اسی گزر رہے ہیں، بڑے مصائب نے، بڑے مصائب نے، اور دل والے آخیا اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ بڑے کربلا آئے نے تاریخ میں، آنے نے اجے۔ مینو دس مصائب کہڑے نے جڑے کربلا نالوں ود ہو سکتے ہیں؟ تے سید نے تینوں یہ سبق دیتا ہے، مصیبت آئے تے رب دی ناشکری نہ کری، امتحان آئے واہ ویلا نہ کری، نالا و شیون نہ کری، تے جے کوئی دکھ پوے تے نشے دا شکار نہ ہومی۔ کئی خدا دے بندے کہنے جی ہے ہیروئن تے شراب ایک غم غلط کر دی، شراب غم غلط کر دی، 2 گھٹ پی لو دنیا تو بے نیاز ہو جاؤ۔ ہیروئن جڑی غم غلط کر دی۔ سجنا کربلا وچ فاطمہ دے سید زادے شہزادے نے یہ سبق دیتا ہی، مصیبت پوے امتحان آئے موت ہو جائے پریشانی ہوئے، نشیاں وچ سکون دی تلاش نہ کری، شراباں وچ سکون دی تلاش نہ کری، سکون دی تمنا ہوئے تے قبلے وال منہ کر کے سجدہ کر کے قرآن دیاں 4 آیتاں پڑھ لئی، خدا تیرے دل نو سکون عطا فرما دے۔ پورے بطول اور سروے آزاد بستان رسول، نقش اللہ پر صحرا نوشتی، سطر عنوان نجات ماں نوشتی۔ اقبال کہنے نے دنیا والوں نے کاغذ تے قلم نال قرآن دیا تفسیراں کیتیاں، صدقے جائیے کربلا دیا شہیداں تو انہاں قرآن دی تفسیر اپنی رگاں دے خون نال کر کے دس ہے۔ کربلا دی ریت تے جڑی تفسیر کی تھی، اقبال کہنے نے سنو 2 لفظاں اقبال فرماتے ہیں فاطمہ امام نے تفسیر کی تھی کربلا وچ کہ محاسب اللہ را مسلمان بندہ نیست، اور پیش فرعون سرش افگندہ نیست۔ امام نے دسیا کہ مومن دی گردن غیر اگے نہیں چک سکتی، رب العالمین اگے چک سکتی۔ غریب و سادہ و رنگین ہے داستان حرم، نہایت اس کی حسین ابتدا ہے اسماعیل۔ کچھ معروضات بیٹھیاں بیٹھیاں بکھرے بکھرے پارینہ خیالات کربلا دے حوالے نال میں عرض کیتے نے۔ اللہ تعالیٰ سانو اہل بیت دے مسلک اتے قائم رکھے۔ عقیدہ جڑا میں کربلا دے پیش بس منظر ہی چرچ کیتا ہے، الحمدللہ سنی بریلوی دا عقیدہ اہل بیت دی خیرات ہے، اللہ اس عقیدے تے سانو زندہ رکھے۔ دوسرے کہ خدا تعالیٰ اہل بیت اطہار دی محبت نصیب فرمائے، صحابہ کرام دا ادب تے احترام عطا فرمائے، اور میدان معاشر وچ اللہ تعالیٰ انہاں سید زادیاں دی خیرات شفاعت کبریٰ سانو نصیب فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔